جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام شبان تا او مہینہ جدی اندر سب تو زیادہ روزے رمضان تو علاوہ آپ رکھ دے تے شبان تے مہینے چ رکھ دے آخری دنہ جا کے نا نبی علیہ السلام روزے چھڑ دیں دے جدو رمضان تو کو 5 4 5 6 دن پہلے باقی پورا مہینہ شبان دا جنہیں مولوی کھیرا کھانا لینے حلوے کھانا لینے شبان 15 شبان نو پکوا کے لوکاں کو قسم قسم دے انہاں انہوں پوچھو کنے روزے رکھ دے تو ہی شبان چھے پیغمبر دی سنت نے بھی کبھی عمل کیتا ہے لوکاں نو بدعات اور خرافات والتے لائے لوگ یہ بات کہیں دے اے جی رات جڑی ہے یہ مبارک رات ہے سنو قرآن فرمایا اِنَّا انزلناہ فی لیلت مبارکت اِنَّا کُنَّا منذرین اسی نازل کیتا ہے قرآن نو کدے اندر با برکت رات دے اندر ہون با برکت رات کیڑی ہے فرمایا اِنَّا انزلناہ فی لیلت القدر وما ادراک ما لیلت القدر قدر والی رات کیڑی ہے بولو لیلت القدر لیلت القدر تے رمضان آیا کیڑے مہینے چھے شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان دے مہینے جو قرآن نازل ہویا ہے مولویو شبان دے مہینے جو قرآن نازل وہ بابرکت رات جیڑی ہے شبان چ نہیں رمضان چ تے او 5 تاک راتاں دے اندر ہے او نچوی او رات نبی نے مخصوص نہیں کی تھی او نچوی نے کیا کہ 27ویں رات ہی لیلۃ القدر ہے یا 29ویں رات لیلۃ القدر ہے یا 25ویں یا 23ویں رات لیلۃ القدر ہے آپ نے مخصوص نہیں کی تھی اگر مخصوص کر چھڑ دے تو لوگ پھر اسے رات ہی جاگ دے باقی راتاں چھٹی کر لیں گے آپ نے فرمایا نہ 5 تاک راتاں دے اندر لیلۃ القدر نو تلاش کرو ہن اگوں دیاں نشانیاں بتلائیاں کہ صبح سورج چڑھدا ہے بغیر شعاواں تو چڑھدا ہے ادھر جڑی لیلۃ القدر آسمان دا مطلع صاف ہوندا ہے نمی نمی ہوا چلدی ہے یہ اگوں نشانیاں لیلۃ القدر دیاں آپ نے دسیاں مخصوص نہیں کی تھی اگر رات عبادت دی مخصوص ہوندی تو پھر آمینہ دلال 5 تاک راتا چو ایک رات نو لیلۃ القدر بنا دے اس واسطے کوئی رات عبادت واسطے مخصوص نہیں ذرا غور کیجئے نبی علیہ السلام دے صحابی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یسومہ شعبان ثم یصلہ برمضان ابو داؤد دی روایت ہے اماں جی فرما دیا نے آپ سب تو زیادہ مہینہ پسند کر دے رمضان تو علاوہ روزے رکھن دا تے او شبان دا مہینہ ہوندا اس طرح ہی نا اما جی فرما دیا نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی شہر اکثر سیاما منہ فی شعبان کان یسومہ الا قلیلا بل کان یسومہ کلہ اما جی فرما دیا نے میں جگہ دے پیر نو رمضان تو علاوہ شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دیا اگر ویکھیا ہے تو شبان دے مہینے چ ویکھیا ہے ام سلمہ فرما دیا نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم یشوم شہرین متتابعین الا شعبان و رمضان ام سلمہ فرما دیا نے آقا نو 2 مہینے لگاتار بہتر پہ میں روزے رکھ دیا ویکھیا ہے ایک شبان دے اندر تے دجا رمضان دے اندر
ہن ماشاءاللہ اینا مجمع ہے، کیڑا بندہ ہے جڑا ہاتھ چوکیا دا میں شبان دا پورا مہینہ روزے رکھنا؟ بول دے نہیں، ساڈے کو رمضان دے نہیں رکھے جاندے۔ ویکھیا جے کو رمضان آ رہا نا، بڑے بڑے ہٹے کٹے جڑے نے نا انہاں بھی روزے نہیں رکھنے، تے پج پتہ کی لاندے نے میرا ہے پیٹ خراب ہے، کئیاں دیاں نیشتاں خراب ہو جانیاں رمضان دا چن چل لین دے۔ لیکن آمینہ دے لال دنیا دا کوئی پیر، کوئی مولوی، کوئی گدی نشین، میرا چیلنج ہے، جاؤ دنیا دا کوئی پیر لے آؤ، گدی نشین لے آؤ، انہوں پوچھو شبان دا پورا مہینہ روزے رکھنے؟ کوئی مولوی اگر کہہ جائے گا دسیا میرے بھائی کھیرا کھانیاں سوکھیاں نے، حلوے کھانے سوکھے نے، پر پیغمبر دی سنت تے عمل کرنا بڑا اوکھا ہے۔ نبی علیہ السلام دی پیدائش دا دن میلاد النبی منایا جاندہ ہے نا، تے پیدائش دا دن کی ہے کیڑا حدیث ہے؟ سوار دا۔ آپ سوار تے جمعرات نو پوری زندگی روزہ نہیں رکھیا؟ جنہیں میلاد منانا والے مولوی صاحبان نے انہوں نے پوچھو سوار نو روزہ رکھ دے ہو، سوال ہی پیدا نہیں ہوتا۔ نبی علیہ السلام نے پوری زندگی پیدائش دے دن روزہ رکھیا، اور یہ سوار تے جمعرات دیو دن نے جتنا دنہ دے اندر اللہ بندیاں دے اعمال اللہ دے سامنے پیش کیتے جاندے نے، لیکن اللہ دو بندیاں دے اعمال قبول نہیں کر دے۔ ایک جڑا بندہ اللہ دی ذات نہ شرک کرتا ہے، تے دوجا جڑے دو مسلمان آپس لڑے نے انہاں دی کوئی عبادت اللہ قبول نہیں کراندے نے، انہاں دی نمازاں روزے اوتھے پراں ڈھیر لا دیو، جب تک کہ دوویں مسلمان آپس دا کینہ بغض آپس کے اندر ختم نہیں کرن گے، صلح نہیں کرن دے، انہاں دی کوئی نیکی بھی میں رب نے قبول نہیں کرنی۔ آئیے اماں جی ام سلمہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے۔ آئیے ایک اور حدیث سناواں تے میں بات نو اگے چلاواں۔ کئی علماء حضرات یہ بیان کر دینے کہ شبان دی 15 دی رات نبی پاک اٹھ کے نا تے بقیع دے قبرستان چ گئے۔ یہ حدیث عموماً بیان کیتی جاندی ہے، بولو کیتی جاندی ہے نا، بولو تے صحیح۔ پھر شبان دی رات نبی علیہ السلام گئے بقیع دے قبرستان تے جا کے آپ نے دعا کی تھی، اس واسطے برکت والی رات ہے۔ وہ میں کیا بھائی جی اگر یہ برکت والی رات سی پھر صحابہ نو کیوں نہیں ٹھایا؟ آپ نے کلیا کلیا یہ دیتے عمل کر لیا۔ آپ تے لیلۃ القدر نو صحابہ نو آندسل گوٹے کس لو بھائی آج رات قیام کرنے۔ آپ نے صحابہ نو کیوں نہیں، اماں جی عائشہ نو کیوں نہیں دسیا؟ لہذا صحیح روایت میں صحیح مسلم دی لگا سنان، توجہ نہ سن لو، جیڑی صحیح روایت سکے باندھے وہ میں لگا بیان کر۔ یہ جیڑی روایت ہے یہ موضوع من گڑت روایت ہے، جنہاں مولویاں نے اس روایت دے اتے فٹ کیتی ہے جیڑی میں سنان لگا، یہ دا شبان نہ کوئی تعلق نہیں۔ اماں جی عائشہ صدیقہ فرما دیا نے جگہ دے پیر آخری ایام دے اندر جدو آپ دنیا تو جا رہے ہیں، میرے حجرے دے اندر ستے نے، آپ آرام کر رہے نے، میں بھی ستی ہاں، تے جگہ دے پیر آستہ آستہ اٹھے، عائشہ نہ کتے اٹھ پہ عائشہ نو پتہ نہ لگ جائے۔ اماں جی فرما دیا نبی پاک نے سوچیا کہ عائشہ سو گئی ہے لیکن میں ستی نہیں سا۔ آپ آستہ آستہ اٹھے، اپنی جوتی پہنی، جوتی پا کے تے آپ آستہ جی چار پائی تو اٹھ دینے تے ہولی ہولی نا دبے دبے پیری حجرے چو باہر نکلے تے آپ بقیع دے قبرستان دی طرف ٹور پہ تے اماں جی عائشہ فرما دیا نے میں یہ سمجھیا آپ کسے بیوی دے گھر جا رہے نے تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے ٹور پہ ہی نہیں ہاں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام جا کے بقیع دے قبرستان دے اندر جنہاں نے ویکھیا مدینہ انہوں نے پتا ہے ایسرا روزہ رسول ہے تے سامنے بقیع دا قبرستان ہے، حاجیاں نو پتا ہے اللہ تھانو سارے نو پھر لے جائے، او دو اتھوں دی بہار ہی وکری ہے، بول دے نہیں۔ اللہ مانن نو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں
دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا کر کر سونا تے جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے مدینے وچ جا کے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں جگاں دے پیر دبے دبے پیری اٹھے تے میں بھی پیچھے ہی تے بقی دے قبرستان جو داخل ہوندے نے تے آندے نے السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین ومنا والمستاخرین وإنا انشاء وإنا شاء اللہ بكم للاحقون اے کر والیو بقید کرام والیو اہل دیار تھوڑے تے اللہ دی سلامتی ہوئے اللہ تھوڑے تے رحم کرے پہلے آتے بھی تے پچھو اون والے آتے وَإِنَّا انشاء اللہ بكم للاحقون انشاءاللہ اسی بھی تھوڑے پیچھے ہی اون والے ہیں جگاں دے پیر نے ہاتھ چکے اماں جی فرما دیا نے میں پیچھے کھڑی ہوں بیک تے آپ قبرستان چاندنی رہا تھے آپ نے اسرا کر کے اٹھائے دعا کی تھی آپ واپس ہوئے تے میں نا جو واپسی ہوئے نا آقا میں مڑ لگے نے تے میں کالی کالی نا تیزی تیزی نا سیتے آن کے میں اپنے بستر تے لیٹ گئی تے جگاں دے پیر بھی تشریف لے آئے تے آقا فرما دے نے عائشہ بقید قبرستان جب میں گیا ہاں دے ساتھ اینو جڑے ہے اللہ بقید قبرستان جب میں گیا ہاں دے عائشہ ساتھ اینو جڑے ہے تے تو بھی میرے مگر ہی گئی سے اممہ جی عائشہ چوپ نے فرمایا عائشہ دس تو بھی میرے مگر ہی گئی ہیں تینو اے پہ گیا ہونا میں کسے بیوی ول گیا عائشہ تو بھی گئی سے اممہ جی عائشہ چوپ نے تے الفاظ کی نے عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا اللہ عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا سونیا محبوبہ تسی منو پہلے دسونا اور آقا فرماندے نے جبریل میرے کول آیا سی جدو میں تھو اٹھیا ہوا جبریل آیا سی تے باری کھڑا سی تے باروں منو جبریل ہولی ہولی آواز دے رہا ہے مسلم دی روایت ہے یہ الفاظ نہیں حدیث دے ہولی ہولی منو بلا رہا ہے دبی آواز نہ کہ عائشہ اٹھنا جائے تے میں کہا جبریل اندر آ جا سونیا محبوبہ عائشہ دا سر ننگا میں اس واسطے اندر نہیں ہونا او جدا حیا آسمان تے نوری ملائکہ کرن تو سمنی عائشہ تے دوپٹے دا حیا کیوں نہیں کردا تو اس ماں عائشہ نو گالا کرنا سونے عائشہ دے سر تو کپڑا لٹھے ہے اس واسطے میں اندر نہیں ہونا تسی باہر آؤ عائشہ منو جبریل نے کیا کہ اللہ نے منو بھیجے ہے اٹھ کے جا کے نا بقیت قبرستان والے جڑے نے انہاں واسطے بخشش دی دعا کرو میں تے جبریل تے کہتے گیا جبریل نو اللہ نے بھیجے ہے تے اے رات 15 شبان دا واقعہ نہیں آپ تے دنیا تو جان تو کوئی تقریباً چند دن پہلے دا واقعہ ہے اے دا شبان نہ کوئی تعلق نہیں مولویاں نے لفظ شبان اس حدیث فٹ کر کے اپنے کولوں یہ حدیث موضوع من گرت ہے صحیح حدیث صحیح مسلم کے اندر موجود ہے میرے بھائی یہ بھی پتا چل گیا کہ آقا شبان دے مہینے دے اندر روزے زیادہ رکھ دے سنے بھی پتا چل گیا کوئی دن عبادت دا مخصوص نہیں یہ بھی پتا چل گیا یہ جنہی مولوی بات بیان کرتے نے دا شبان نہ کوئی تعلق
نہیں انا انزلناہ فی لیلۃ مبارکہ، بابرکت رات شبان چ نہیں رمضان چ۔ اگے آئیے ہن عموماً بیان کیتا جاندہ ہے جی شبان دی اس وجہ تو افضلیت ہے کہ اللہ دے عرش دے تھلے نا ایک درخت ہے، اس درخت دے اتے لوکاں دے نام لکھے تے 15 شبان نو اس درخت دے پتے جڑے نے تھلے چڑھدے نے تے جیڑا رات نو عبادت کردا نا ساری رات نفل پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، ساری رات کھلو کے اللہ اللہ کردا ہے، او دا پتا اس درخت نو ڈگدا نہیں تے باقی سارے دے ڈگ پیندے۔ میں کیا روز پتہ نہیں اندھیری چلیے کنے پتے ڈگے رہے، بول دے نہیں، بولو تو صحیح یار۔ اے مولوی بیان کر دینے بدعات جڑیاں میں تھوڑے سامنے رکھنا دے بھئی عرش دے تھلے پاسے درخت ہے، اس درخت دے اتے پتیاں تے نام لکھے نے جو پتے چڑھ جاندے نے تے جڑے رات نو اٹھ دے نہیں اونا دے پتے ڈگ پیندے نے۔ دوسری روایت اے جی رجسٹر دے اتے نام چڑھ دے نے تے کئیاں دے رجسٹر تو نام لیندے نے۔ اے ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اوٹ ہے، وہ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ، ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اوٹ ہے۔ کوئی موضوع من گڑت روایتاں اگے صلاۃ الالفیہ پڑھیا جاندہ ہے، علامہ ابن جوزی نے الموضوعات کتاب لکھی ہے، وہ دے اندر انہوں نے لکھیا ہے جڑی نصف شبان نو 100 رکعت نماز پڑھ دینے، ہر رکعت دے اندر سورۃ فاتحہ، اس تو بعد 10 مرتبہ سورہ اخلاص پڑھی جاندی ہے، پھر 100 رکعت نماز پڑھی جاندی ہے۔ ہن منو اپنی ایمانداری نہ دسو یہ دی پھر اگے مولوی بیان کر دینے یہ دی عظمت کی ہے جی 70,000 فرشتے نیکیاں لکھ دینے، گناہ مٹا دیندے نے، درجات بلند ہوندے نے، وہ بندہ بدبخت دی لسٹ وچوں کڈ کے خوش بخت دی لسٹ دے اندر شامل ہو جاندہ ہے۔ جنت عدن دے اندر 70,000 یا 7 لاکھ محل تعمیر کیتے جاندے نے اور درخت لگائے جاندے نے۔ دیکھو نا رات نو جڑا بندہ مر جائے 15 شبان دی رات وہ شہید ہو جاندہ ہے۔ سورہ اخلاص دے ہر حرف بدلے 90 حورا ملتیاں نے، ہر حور دا ایک نوکر ہوندہ ہے اور ایک نوکرانی ہوندی ہے۔ اے الموضوعات من گڑت روایات دی کتاب ابن جوزی نے لکھی ہے، او دے اندر اس روایت کو نقل کیتا ہے۔ یہ موضوع من گڑت روایت ہے، یہ دا حقیقت نہ کوئی تعلق نہیں۔ آگے آئیے اے جی اس رات نو اللہ آسمان تو تھلے نازل ہوندے، وہ بھئی یہ ہر رات دا ہی واقعہ ہے، یہ صرف 15 شبان نو ہی اللہ آسمان دنیا تے نہیں ہوندے، ہور راتاں وچ بھی ہوندے نے۔ جگاں دے پیر فرماندے نے سیدی سے ینزل ربنا تبارک و تعالی کل لیلۃ الی السماء الدنیا حین یبقى ثلث اللیل الآخر فیقول من یدعونی فاستجیب له من یسألنی فاوتیہ من یستغفرنی فاغفر له۔ آسمان دنیا دے اتے اللہ تھلے آکے آندے نے کوئی ہے میرے کولوں رزق منگن والا، کوئی ہے میرے کولوں گناہاں دی معافی منگن والا، کوئی ہے میرے کولوں سوال کرن والا، کوئی ہے میرے کولوں شفاعت طلب کرن والا، کوئی ہے میرے کولوں دکھاں نو سکھاں جو بدلوان والا۔ اللہ آسمان دنیا دے آکے نیچے یہ صدا بلند کر دینے تے اے صرف شبان نو نہیں 15 شبان نو ہی نہیں، ہر رات اللہ دے رسول فرما دینے اللہ آسمان دنیا دے اتے آؤں دینے ہر رات صدا لان دینے۔ او دینا شبان دی ایام یا رات دا کوئی تعلق نہیں، کوئی رات خالی نہیں جدن اللہ دینی آجا مانگ لے جو کچھ چانا ہے۔ اللہ دے ہر روز آن دینا کیوں شاہی ہر روز حاجی صاحب ہر روز بلا ناگا تے نالے رب دا جڑا سمندر ہے نا وہ بے کنارہ ہے۔ اللہ نے پوری کائنات دیاں ساریاں مخلوقاں اپنی اپنی تباہ دے مطابق منگن، میں انہاں دی تباہ دے مطابق دیاں
تے میرے خزانیاں چ اتنی کمی بھی نہیں آتی جس طرح سوئی سمندر چو ڈوب کے کٹ لئی جائے. سوئی پانی چو ڈوبی جائے تو کنا کو پانی لگتا ہے؟ بول دے نہیں یار. آجا منگ لے جو کچھ چاہنا ہے، اے ہر رات تو صدا ہوندی ہے. آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے. بوئے غیران دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ. میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں. کہو لا الہ. یہ نہیں کہ چوکی دار بیٹھا ہے، دنیا دے کدے بھی جاؤ گے کرایہ لا کے جانا پڑے. بول دے صد مارا میں آپ سوالی نو، دیواں دان نہ موڑا خالی نو، کیوں چھڑی آئی میرے در آلی نو. کہو لا الہ. دنیا دے درباراں تے جائیں گا، اتھے بکرے لے کے جائیں گا، چھترے لے کے جائیں گا، اتھے دودھاں دیاں سبیلاں بھی لائیں گا، پیسے بھی دیں گا، مکھانے بھی دیں گا، چھولے بھی دے کے آئیں گا. اتھے سب کچھ لے کے جائیں گا، اتھوں کچھ نہیں لے کے آئیں گا. اللہ نے میرے در تے آئیں گا، اتھے کچھ نہیں لے کے آئیں گا، اتھوں سب کچھ لے کے جائیں گا. رواں جاگ دمیں کدے سوندا نہیں. وہ جڑا سون جائے وہ مشکل کشا نہیں ہوتا ہے. بندہ باہروں آئے تک دا تیری ستے ہو کہو جی. رواں جاگ دمیں کدے سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں. تو پھر بھی میرے بھوئے آؤندا نہیں. کہو لا الہ الا اللہ. اور خالی ہاتھ آویں چولی پر دیواں، تینوں صحت اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں. کہو لا الہ الا اللہ. اس واسطے کدے کولوں منگنا، منگتے کولوں نہیں منگنا. جنہیں آپ کھاتا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے. بول دے نہیں. کدے کولوں منگنا ہے؟ جڑا کسے کولوں، جڑا کسے کولوں مانگتا ہی نہیں او دے کولوں منگنا ہے. آئیے ذرا غور کیجئے نا، اس مہینے دے اندر آتش بازی عام شبان دی رات موم بتیاں آتش بازی کیتی جاندی ہے نا. یہ آتش بازی دا سلسلہ کتھوں شروع ہویا ہے پتہ جے؟ یہ آتش چراغاں پہاڑیاں جڑیاں بنائیاں جاندیاں نے موم بتیاں، انہوں سواب دا کم سمجھیا جاندہ ہے. مولویوں نے کہا سواب ہے، لیکن کتھوں شروع ہوئی؟ مصر تے شام دے اندر جڑے آتش پرستن آگ دی پوجا کرن والے، مولانا عبد الرحمن مبارک پوری نے تحفۃ الاحوزی کتاب لکھی ہے، ترمذی دی شرح، او دے اندر انہوں نے لکھیا ہے کہ اے مکے دے اندر ہنود دی ایک برادری سی، قبیلہ سی، اونا دا تعلق مصر تے شام تے نال سی. وہ آتش پرستن سب تو پہلے اے موم بتیاں جلان والا اور اس رات نو آتش بازی کرنا، اس رات نو ہر چیز نو سواب چراغاں کرنا، پہاڑیاں بنانا، یہ مصر تے لوگاں تو شام تے لوگاں تو رسم شروع ہوئی ہے. یہ دا اسلام نہ کوئی تعلق نہیں. یہ آتش پرست جڑے اگ دی پوجا کرن والے نے، انہوں نے اس رسم نو، انہاں بدعات اور خرافات نو ایجاد کیتا ہے. اگے آئیے 163 ہجری دے اندر خالد برمکی، یہ بہت بڑا وزیر سی، وزارت دے عہدے دے فائز ہویا. یہ دی زندگی دے اندر شبان دا مہینہ آیا، انہیں اسلام دا لبادہ اوڑھ کے او دے اندر شبان دے مہینے دے اندر چراغاں کیتا.
मोमबत्तियां जलाइयां, हलवे पकाए, खीरा पकाइयां, मौलवियां नूं उहदे ते आमादा कीता, लोकां नूं खुआए। सब तो पहला कम ये जिहड़ा वजीर सी खालिद बरमक्की, इन्हें सब तो पहले चिरागा करन दा काम शुरू किया। ये मोमबत्तियां दा काम इन्हें शुरू किया। मेरे भाई ये खराफात और बिदात दा काम 15 शबान दी रात इन्हें शुरू किया। इस तो पहले काम नहीं सी हुंदा। मौलवियां ने ओदी सुन्नत नूं पूरा करदिया होया इस काम नूं थल्ले नहीं पैण दिता, इनू पैरों पैर वधा ही रहे। इहदा इस्लाम ना कोई तल्लक नहीं। हाँ, जिहदा इस्लाम ना तल्लक नहीं उहदा सवाब भी मिलना, बोलिए कि मिलने। अम्मा बाद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। वो लोगों बिदत, बिदत खुली गुमराही है। कुल्लु बिदातिन ज़लाला व कुल्लु ज़लालतिन फिन्नार। अगे आइए, हलवाखोरी कितों शुरू हुई है पता जी? हलवाखोरी ये भी सुन लो रस्म। नबी अलैहिस्सलाम गज़वा ओहद दे अंदर ना आका दे दंदान मुबारक शहीद होए ते मौलवियां ने की किया कि जग्गा दे पीर दे दंदान मुबारक शहीद होए सन, लिहाजा वो 15 शबान दी रात नूं ना नबी पाक नूं हलवा पहुंचदा है ते लिहाजा हलवा पकाना चाहिए, क्योंकि नबी पाक दे दंदान मुबारक नरम गज़ा है ज्यादा पसंद करदे। ये मौलवियां दा टसला है भई ए जी आप दे दंदान मुबारक शहीद होए, इस वास्ते हलवा 15 नूं पकना चाहिए ते जेड़ा नहीं पकाएगा वो कंजूस ते बखील होएगा। गल दी समझ आ रही जे? हलवे दी इब्तिदा इन्हां मौलवियां ने इथों की थी ते लेकर कुरान की कहंदा है इन्नमा हर्रम अलैकुमुल मैतता वद्दमा वलहमल खिंज़ीर वमा उहिल्ल बिही लिगैरिल्लाह फमन इस्तुर्रा गैरा बागिन वला आदिन फला इस्मा अलैहि इन्नल्लाह गफूरुर रहीम। ओ लोगो ए चीज़ां अल्लाह ने हराम कर दित्तियां ने। मुर्दार खून खनजीर का गोश्त अल्लाह तो इलावा किसी होर दे नाम ते दिता जाए हराम है। यार भी पकांदे ने पीर अब्दुल कादिर जिलानी दे नाम ते हलवा मौलवी पकांदे ने कि नबी पाक दे दंदान मुबारक शहीद होए सन इस वास्ते। ओ मौलवियो जेड़ी गज़वा ओहद शवाल दे महीने च होई है, शबान च नहीं होई, वो ते शवाल दे महीने च होई है ते हलवा पकाना ही शवाल दे महीने च पकाया गया। शबान च दा तोकी कोई नहीं। गज़वा ओहद 3 हिजरी शवाल दे महीने च होई। रमजान तो बाद केड़ा महीना हुंदा है? शवाल। इस वास्ते शवाल दे महीने च होई। अगे आइए, एह जी इस रात बर्तनां नूं बदलिया जांदा है ते घरां दी लेपा पोची कीती जांदी। करदे ने कि नहीं? वो बोलो तो सही है। बर्तन तब्दील होंदे ने, ये क्यों जी? ये भी रस्म है। मिट्टी के बर्तन जिहड़े ने उन्हां नूं तब्दील कीता जांदा है। ये रस्म जिहड़ी है ये रस्म दिवाली कहलांदी है। ये हिंदुआं दी रस्म है। अब बर्तन तब्दील करने वाली, अपने घरां नूं पोचा करने वाली, घरां दे उत्ते घरां दी सफाई करने वाली, ये हिंदुआं दियां रस्मां ने, मुसलमानां दियां रस्मां नहीं। जिवें हिंदू पुराने वक्तां दे अंदर जिहड़ा मकान बनांदे सन ओहदे उत्ते हांडी काले रंग दी मूंदी मारदे सन, हिंदुआं दी रस्म है। ते साडे पाकिस्तान च भी आ गई है। कोई बंदा कोठी बनांदा ना ओदे उत्ते जाके काली हांडी मूंदी मार छड़दा है। की है जी? उत्तों है बला नहीं आउंदी थल्ले। ते मैं आख्या कि सिर ते भी मूंदी मार लै। ऐ भी रस्म है हिंदुआं दी, सिखां दी कि जदों कोई गड्डी नवीं लैंदे ने वो अगे लित्तर बन छड़दे ने। ये भी हिंदुआं दी रस्म है। ते मुसलमानां नूं नहीं जे वेख्या ना लित्तर के टंगे हुंदे ने, बोलते मैं एक पूछा एक गल जी नजर नहीं लगती। मैं आख्या तू विच बहना है, तू गल च लित्तरां दा हार पा के बह ताकि तेनू भी नजर ना लगे। जो पुठा काम इन्हां गुआंढियां को लैना होंदा
ओ बई सानू इंडिया दा ओ पायलट रखना वारा नहीं खाता, तो तुसी इंडिया दा दीन मनन डे हो।